جس ویلے اس بندے دی قبر نو دبایا جاندا ہے اے جڑے کافر بندے دی قبر نو دبایا جاندا ہے آپ نے فرمایا میرے صحابہ 99 تنین سب آسمان تو اللہ پاک دی طرف حکم ہوندا ہے 99 ایک کم 100 90 تے 99 تنین سب اے دی قبر دے اندر چھوڑ دیو اے تنین سب کی ہوندے نے نبی پاک نے فرمایا میرے صحابہ 70 وڈے وڈے سپ ہون اور 70 سپاں دے وچوں ہر سپ دے 7 سر ہون انہاں 70 سپاں دے 7 سر او 70 سپ تے 7 سر انہاں 70 سپ 7 سراں والیاں نو ملایا جائے ایک تنین سپ بندا ہے ایک تنین سپ بندا ہے انج دے 99 سپ اس بندے دی قبر دے اندر آ جاندے نے آپ نے فرمایا میرے صحابہ اگر او ایک سپ باہر نکل کے قبر تو زمین تے پھونک مار دے قیامت تک اس زمین دے اوتے سبزہ نہ ہوگے قیامت تک اس زمین دے اوتے کھیتی باڑی نہ ہو سکے قیامت تک اس زمین وچوں پانی نہ نکل سکے قیامت تک اس زمین سردی تے تلدی رہے اے 99 سپ اس بندے نو ڈنگ مار رہے ہوندے نے کیویں برداشت کران گے پھر جڑا نیک بندہ ہوندا ہے اونوں سوال کردے نے من ربو کا آسمان تو آواز آندی اے میرے بندے جواب ربی اللہ میرا رب میرا اللہ ہے میرا مالک تے مشکل کشا میرے اللہ ہے دوسرا سوال ہوندا ہے ماں دینوں کا کیڑا دین ہے اللہ دی طرف آواز آندی ہے ہدی کا تینوں ہدایت مل گئی ہے تے میرے بندے جواب تیرا نبی تیرا دین اسلام ہے اے بندہ جواب دیندا دین ہی الاسلام تیسرا سوال آندا ہے من نبی ہوگا کتھے کیڑا نبی سی تیرا اے جواب دیندا ہے نبی جی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی اللہ دے پاک پیغمبر ساری کائنات دے سردار اپنے تے پرایاں دے سردار نورے تے نارے دے سردار عرشیں تے فرشیں دے سردار ساری خلقت دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بندے دے کولوں چوتھا سوال آندا ہے اے میرے بندے جواب دے ماں ادری کا کتھوں پتہ لگے نا سوالاں دا اے بندہ جواب دیندا ہے قرأت کتاب اللہ میں اللہ دی کتاب پڑھدا رہا میں قرآن پڑھدا رہا میں نبی پاک دے فرمان پڑھدا رہا ساڈے نبی پاک نے ساڈی رہنمائی کر اس زندگی وچ ایک واری تے قرآن دا ترجمہ پڑھ لے میرے بزرگاں اے نوجوانو زندگی وچ ایک واری تے قرآن پاک دا ترجمہ پڑھ لو دل دی دنیا تبدیل ہو جائے گی اللہ دی رحمت دے برکت آ جائے گی اے نبی پاک دیاں حدیثاں پڑھیا کرو جے چاہندے ہو قبر دے اندر سکون مل جائے نبی پاک نے فرمایا جدوں اے جواب دیندا ہے آسمان تو آواز آندی ہے قد صدق عبدی میرے بندے نے سچ آکھیا ہے میرے فرشتے ہو میرے بندے نے سچ آکھیا ہے اے قرآن پڑھدا رہیا ہے اے نبی پاک دے فرمان پڑھدا رہیا ہے اینوں جواب آندے نے میں مختصر عرض کراں نبی پاک نے فرمایا جنت دی کھڑکی کھول دتی جاندی ہے جدوں جنت دی کھڑکی کھولی جاندی ہے پھر اللہ پاک دی طرف حکم آندا ہے اے میرے او فرشتے ہو اس بندے نو جنت دا لباس بنا دو اس بندے نو جنت دا بستر عطا فرما دو اے دی قبر نو 70 ہاتھ وسیع فرما دو اے دی قبر بھی کھل جاندی ہے اینو اللہ پاک اے ساریاں نعمتاں عطا فرما دیندے نے ہن اگلی بات تے توجہ کرنا آپ نے فرمایا فرشتہ ہتھوڑا لے کے آوندا ہے سر والی طرفوں جڑے ویلے فرشتہ ہتھوڑا لے کے آوندا ہے سر والی طرفوں ہتھوڑا مارن لگدا ہے نماز اگے آ جاندی ہے خبردار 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 اینو ہتھوڑا نہیں مار سکدا کیوں وجہ کی ہے میں نماز دنیا وچ اس بندے نے مینوں نہیں سی چھوڑیا رشتہ داراں نوں موڑ دیندا سی نماز نہیں سی چھوڑدا یاراں نوں چھوڑ دیندا سی نماز نہیں سی چھوڑدا اج کچھ بھی ہو جائے
ہے اینوں تھوڑا نہیں مار سکدا سچی سائڈ تو فرشتہ آندا ہے تھوڑا مارن لگدا ہے نبی پاک نے فرمایا روزہ کیا جاندا ہے خبردار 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 اے دے قریب کیوں نہیں آ سکدا میریاں پابندیاں کردا رہیا نبی پاک نے فرمایا کھبی سائڈ تو فرشتہ تھوڑا لے کے آ گئے ادھر کھبی سائڈ تو ان شمال ہی زکاتن کھبی سائڈ تو زکات آ جاندی ہے آ کے کہندی ہے خبردار خبردار تھوڑا نہیں لگن دیاں گی اے تو بندے زکاتاں دیاں پابندیاں کردا رہیا پیراں دی طرف نبی پاک نے فرمایا جڑے ویلے فرشتہ تھوڑا لے کے آندا ہے میرے صحابہ پیراں دی طرفوں ساری نفلی نیکیاں ساری نفلی نمازاں سارے نفلی صدقے سارے نفلی روزے آ جاندے نے خبردار خبردار تھوڑا نہیں مجے گا تھوڑا نہیں مجے گا کیوں کیونکہ نیکیاں کردا رہیا اچھائیاں کردا رہیا بھلائیاں اوے اج وقت ہے میرے ویرو اج وقت ہے میرے عزیزو اوے نوجوان ساتھیوں میں پیغام دے رہا تیاری کر لو اس قبر دی